اج جی میں اک ماناں والے شادی اے، اوتھے شادی تے جا رہیا واں۔ تے میں سوچیا کہ چلو سفر میں وی کر رہیا، تسی تھوڑا جیہا میرے نال انجوائے والا سفر کرو۔ آؤ ماناں والے، مڈ فیصل آباد، ادھ فیصل آباد، اوتھے پنڈ چ اک شادی اے، اسی اس پنڈ چ شادی تے جا رہے آں، تے میرے نال آؤ۔ السلام علیکم، کی حال بیٹا، ٹھیک ہو؟ کی ناں اے؟ تنویر اپنا ناں اے؟ شہباز، بالکل صحیح اے۔ تے اپنا لاہور ٹول پلازہ توں اوہناں نے کہیا سی شہباز اوتھے بیٹھا، اوہدے کول 5000 روپے لے لینا جا کے۔ نہیں کہیا اوہناں نے؟ اچھا، کنے پیسے شہباز؟ ہیلو۔ 120 روپے دے سو۔ پر شہباز، میں اوہنے غلط کہیا، 5000 شہباز کول لے لینا۔ یار، اوہنے غلط بیانی کیتی نا، ویکھو۔ میں اگے ویاہ تے جا رہیا سی، اوتھے نیوندرا پانا سی، کہندے شہباز نوں پھڑ لئیں اوتھوں۔ چلو شہباز صاحب، ایدھر اکھاں تے وکھاؤ اپنیاں ذرا، ایڈیاں سوہنیاں بلیاں اکھاں، واہ۔ لو جی، پھڑو جی بھا جی۔ لو جی، ایس ویلے اسی شہر ننکانہ صاحب دے وچوں گزر رہے ہاں۔ ننکانہ صاحب نوں ننکانہ صاحب کیوں کہیا جاندا ہے؟ اس لئی کہ ایہہ حضرت بابا گرو نانک سرکار دیو جی، اوہناں دا جنم استھان ہے۔ ایہہ سانوں وی اور سکھ یاتریاں نوں بہت چنگا لگدا ہے اور ایہہ بڑے قابل احترام جگہ ہے۔ ساڈے سکھ یاتری وی ایتھے آندے نیں اور کسے دن تہانوں اسی فیر گردوارہ وی لے کے چلاں گے، جتھے بابا گرو نانک سرکار دے جنم استھان ہے۔ تے ایہہ اسی ایس ویلے ننکانہ صاحب دے وچوں لنگھ رہے ہاں۔ ہجے وی اس شہر دے وچ تہانوں پرانیاں بلڈنگاں پرانے دور دیاں ویکھن لئی ملن گیاں۔ اج وی ایتھے اوہ مٹھیائی دیاں دکاناں، جتھے مٹھیائی دیاں دکاناں وی ایسیاں نیں کہ ایتھوں دا لڈو مار کے بندہ بندے نوں زخمی کر سکدا ہے۔ لو جناب، گل ایہہ وے کہ پنڈ دی شادی ہووے تے پنڈ دی سڑک ٹٹی نہ ہووے تے فیر ویاہ دا سواد تے نہیں نا آندا۔ ایہہ ہنے کھانا کھا کے نکلے آں، انشاءاللہ تک مین روڈ تک ایہہ کھانا جیہڑا بالکل ہضم ہو جائے گا۔ ایہہ بڑیاں ہی ساڈے پنڈاں دیاں ہاضمے دار سڑکاں نیں۔ اگر کوئی کہندا ہے اوہنوں کوئی معدے the problem ہے، اوہدے اپنا گردے چ پتھری ہے، تو ایہناں روڈاں تے دو کو واری سفر کرے، انشاءاللہ تعالیٰ پتھری باہر آ جائے گی۔ ایہہ میں یقین نال کہہ رہیا۔ ایہہ ایہہ ویکھو، ایہہ۔ ہور سناؤ، کی حال جی؟ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ۔ لو، یقیناً مین روڈ تک سانوں دوبارہ بھکھ لگ جانی اے تے فیر جا کے ہن کسے ہوٹل توں کھانا کھاواں گے۔ کھانا کھا کے تے فیر اسیں لاہور نکلاں گے، کیونکہ ایہہ جیہڑا کھانا اسیں کھا کے آئے آں، ایہہ انشاءاللہ ایس 15 کلومیٹر دے ٹوٹے وچ دل ٹوٹے ٹوٹے ہو گیا۔ کیویں لائے جی؟ 80 دے کلو۔ ہیں؟ 80 روپے کلو۔ ایہہ کچے نے؟ کچے اس طرح دے نیں۔ 1 کلو تے دے دیو تسیں۔ ایہہ ایسے باغ دے نیں؟ ایسے دے جی، ایسے دے۔ آ ویکھو، اجے تے پتے وی ویکھو، ہنے میں 10-20 منٹ ہوئے نیں لیاندے۔ نہیں تے جے اسیں اپنی مرضی نال اوتھوں باغ چوں توڑنے چاہیے۔ اوتھے کھوبا بڑا تہاڈا تے نہیں۔ میرے کول وڈے بوٹ پئے لگے۔ تہاڈے کول کنک ساڈی فنا ہو جانی اے، 50 دے امرود ویچنے نیں تے 100 دی کنک جانی ساڈی۔ نہیں، گل نہیں سمجھی۔ میرے کول جیہڑے بوٹ نیں نا، اوہ وڈے۔ بوٹاں دی نہیں جی گل، کنک ایہدے چ وڑیا ہی نہیں جاندا عام بندے۔ شہباز شریف صاحب دے نیں لمے بوٹ، اوہ ہیگے، میں اتوں دی پیڑاں توں میں توڑ نہیں، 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 کنک چ نہیں تہاڈے کول وڑیا جانا۔ اسیں تے آپ بڑا ای بچا بچا ایتھوں پیر ماریا، اوہ تے اوتھوں تے گاہنی بھجی اے تے تسیں سمجھنا کہ کئیے توڑے۔ باغ تہاڈا اپنا؟ ہاں جی۔ ذاتی؟ نہیں، مل لیا۔ مل لیا؟ نہیں، زمین اپنی کسے دی؟ مل لیا جی باغ ای۔ اچھا۔ زمین تے کسے ٹھیکے تے لیا؟ جی، جی۔ کنا ٹھیکہ دے؟ ایہدا دینے آں جی 7 لکھ تے 55 ہزار سال۔ کنا نواز؟ 6 کلے۔ 6 کلے؟ جی۔ چلو، 6 کلے دا مناسب تولو نا۔ اور آہندے تے پکے منگوا دینے ویکھ کے۔ نہیں، پکے نوں ایہدے چوں کڈھ دے چنگے چنگے۔ ایہہ جیہڑا دل کردا جی، تسیں اپنی مرضی نال کڈھ کے پا لو۔ بہت بڑھیا۔ آ ویکھو نا جی، بڑا اچھا، اچھا، بہت اچھے اچھے۔ چلو پاؤ جی۔ تے بارش پوے تے ایہہ کمرہ بنایا تسیں؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ بڑا کمرہ جی۔ ٹاہنی جی تے لاہ لو۔ اوہ کوئی نہیں یار، کوئی نہیں۔ ایہہ بھار نہیں ہو جاندا جی۔ آ ویکھو، اونیاں ودھ آ۔ اک پورا ویکھ لو امرود ودھ آ۔ نہیں، نہیں، کوئی نہیں، پورا دے دیو، کر لو۔ اوہ ایہہ آ کہ مہربانی۔ اوہ ڈاہنیاں نال سوہنے لگدے، جدوں تسیں کھانا، ایہہ سمجھ لو بھئی ہن توڑ کے کھانا۔ گھر چ وی پئے 3 کو دن لگے گا تازہ نہیں۔ ایہہ۔ تک پکا ہوئے گا، کتے آؤ گے نا جی، تے وچھا کے پھر کے تسیں لائیو۔ اچھا جی۔ ہاں جی۔ شاپر چھ ست کرا لینا۔ میں کیوں ست کرا لینا؟ امرود چوندے نیں۔ اس نوں دیسی گھیو دا تڑکا لایا نا۔ آ ویکھو نا، اسیں اونج لاہ لیائیے نا، تے تساں کہنا تھلیوں پھڑ کے آندے۔ نہیں، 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 تے تسیں توڑے نیں، آپ خود توڑے نیں۔ ہاں جی۔ تے اگر ایہدے تہاڈی کیبل لگ جائے رات نوں ٹی وی سی وی تے مزے چل جانے۔ رات نوں پھر ایہدے وچ چل جانا۔ ہاں جی، ایہہ تے نہیں، رات نوں نال ہی۔ برف باری تے نہیں ہوندی؟ برف باری تے نہیں ہوندی؟ بڑی مہربانی۔ ادھر آؤ جی، میں تہانوں دکھاواں کہ اسیں جیہڑے پھیرے آؤ، پھیرے آؤ جی، پھیرے آؤ تے۔ دیکھو جی، ایہہ گھر ہے بابے ہوراں دا۔ ایہہ نال ایہناں نے اک چھوٹا جیہا چلھا بنایا اے، ٹھیک اے جی۔ اپنی حفاظت لئی اوہناں نے کہاڑی وی رکھی اے۔ آ تسیں نا تے جے زیادہ بابا جی آ تھوڑا جیہا سیر کرو نا جی، اوہ کھاڑے چ ہو جاؤ۔ اوہ نمبو وی رکھے نیں بابا جی۔ ادھر تسیں نہیں بھجنا لبھنا۔ نمبو وی رکھے نیں، چاہ دا برتن وی رکھے نیں، آئے گئے دا خیال وی کردے نیں۔ جی، سارا کجھ۔ پورا ڈیرا بنایا اوہناں نے، کوئی ایتھے آئے گا تے چاہ وی ملے گی، نمبو وی ملن گے۔ ہاں جی، ہاں جی۔ اور شکنجوی پی سکدے ہو، دودھ پتی وی پی سکدے ہو۔ ٹھیک اے جی۔ کہاڑی، دشمنی ہووے تے کہاڑی وی۔ ایہہ ربڑ کیوں رکھی جے ایتھے ایہدی کٹ کے؟ ہیں، ٹیوب تے، ایہہ کاہدے لئی؟ اچھا، کوئی لڑائی ہووے تے کندھ تے۔ واہ جی۔ صاحب، ایدھروں آؤ نا، آہ کھالے پے جاؤ اوتھے، اوہناں بوٹیاں نال بتھیرے نیں۔ نئیں، آہ ویکھو جی، اسیں ایتھے بنا لینی۔ ایہہ باغ جی، ایہناں نے ٹھیکے تے لیا۔ بابا جی، بابا جی، ایدھر آؤ، کیہدے تے لیا جے؟ ہاں جی۔ ایدھر آؤ، کی نام اپنا؟ میرا نام مختار۔ مختار صاحب نیں۔ جی، جی۔ تے تسیں ہن ایتھے خود مختار او سارا ای۔ تے ایدھر میرے کول آؤ نا، نیڑے آ جاؤ نا۔ تے کنے ٹھیکے تے لیا؟ ایہہ 7,55,000 دا۔ 6 کلے؟ جی۔ تے ایتھے کلا ہن کنے دا ہو گیا؟ ایتھے تے ہن ہو گیا جی 3، 4، 5 لکھ۔ نئیں، نئیں، ویسے زمین دا کلا؟ زمین دا ای آکھن ڈئے۔ نئیں، 4-5 لکھ دا کلا کتھے لبھن ڈیا جی؟ ہاں جی؟ 4-5 لکھ دا کلا زمین دا تے لبھ ہاں، سچ، مرلا جی، مرلا۔ مرلا کہو میں۔ ایہہ ایتھے ہن آہ جیہڑے نیں نا جی چھ کلے۔ ہاں۔ ایہدا مالک نوں 2 کروڑ لگ گیا جی کلے۔ بالکل صحیح، ہن تسیں صحیح پیسے۔ ہن میں صحیح بولیا نا جی؟ لو، سلامت رہو، بڑی مہربانی تہاڈے نال، بڑا مزہ آیا۔ آؤندے رہے نیں نا جی ایتھے۔ نئیں، فیر کدی آواں گے تے فیر ملاقات کراں گے تہاڈے نال۔ ٹھیک ہے جناب، آؤ، ٹھیک ہے۔ تسیں سیر کرو، پھر کے کھاؤ، توڑ توڑ کے اپنی مرضی نال۔ اسیں نئیں کہندے جی۔ پیسے دے اوئے۔ میری پہلی کتاب ہے جی پھڑ مرشد دا ہتھ۔ واہ، واہ، واہ جی۔ تے امجد علی صاحب تہاڈا ناں ہے؟ ہاں جی، سر، میری اگلی کتاب دل دا نور آ رہی ہے۔ اچھا۔ تے میں اک فقیر دے نال میری محبت آ۔ اچھا، ماشاءاللہ۔ ایتھے آندے نیں لوک، ذرا دعا کردے آں، اسیں تے تہاڈے لئی ایہی دعا کراں گے کہ اللہ تعالیٰ تہانوں تندرستی دے۔ آمین ثم آمین۔ لو، انشاءاللہ تہاڈے نال باقاعدہ اسیں انٹرویو وی کراں گے۔ ٹھیک ہے جی۔ سر، تہاڈا ملنا ای ساڈے لئی انٹرویو ہے۔ میرا اک لالی پٹھان توں چینل چل رہیا، میں چندی گڑھ دا گانا گایا۔ اچھا جی۔ اگر ریکوئسٹ ایہہ ہے کہ اگر اوہ سٹیج دے اتے چلے، اچھا جی۔ چندی گڑھ دی کڑی نے ہے خوب دھمالاں پائیاں، میں آپ ای لکھیا، ہاں۔ آپ ای اوہدی ریکارڈنگ کروائی ہے۔ ٹھیک ہے۔ لالی پٹھان یوٹیوب تے تسیں کڈھو گے۔ ٹھیک ہے جی۔ لیکن چاہیدا ہو گیا جان نوں، بھیجن نوں دل نئیں کردا۔ سلامت رہو، تہاڈے نال فیر ملاقات۔ اپنے قائداں نوں جدوں انسان رسپانس دیندا نا، تے دلی خوشی ہوندی ہے۔ سب توں بہترین تحفہ سر، ایہدے وچ نعت محمود صلی اللہ علیہ وآلہ۔ اللہم صل۔ مینوں آمد ہوندی ہے۔ بسم اللہ۔ میں آمد آں، میں کسے دی کوئی نئیں، میری اپنی شاعری ہے۔ اک فقیر نال پیار آ، محبت آ۔ سید فقیر حسین شاہ بخاری، ماشاءاللہ۔ لجپال، اچ شریف والے، اوہناں نے بیٹا بنایا۔ بسم اللہ۔ لیکن میں جدوں تہانوں دیکھیا تے مینوں نہایت خوشی ہوئی۔ بڑی محبت۔ ایسے لوک، یقین کرو، میں امپریس ہاں تہاڈا، میں دیکھدا رہندا stage. Thank you sir. ڈرامے وی دیکھے نیں۔ سب انشاءاللہ ملاقات ہوئے گی جی۔ اللہ تعالیٰ بہت صبر رکھے، بڑا صبر رکھے۔ Thank you. جدوں دل کرے۔ سلامت، سلامت۔ بھائیے نوں آ کے ملو۔ ٹھیک ہے۔ تے خدمت کرواؤ۔ جی، جی۔ Thank you very much sir, thank you sir. لو جی، اسیں شادی اپنا اٹینڈ کر کے تے واپس لاہور داتا پیر دی نگری چ آ گئے ہاں۔ تے انشاءاللہ ہن تہاڈی فیر اسیں نویں ولاگ دے نال ملاقات کراں گے تہاڈے نال۔ دیکھدے رہنا سردار کمل آفیشل چینل، سبسکرائب کردے رہنا۔ خدا حافظ۔